روکیو منگی کر مومنا دعا ہن تے شالا وسے گھر حسین دا صبح شام روکیو منگی کر مومنا دعا ہن تے شالا وسے گھر حسین دا صبح شام روکیو منگی کر مومنا دعا ہن تے شالا وسے پردہ پیا جیڑا چلائے وہ میں جان گجدیاں تیرا ضربہ پیرا سیا آن دے ماں حسین رضی اکبر دا بابا ہے قبول فرماؤ ماں حسین رضی وہ میں جان گجدیاں تیرا ضربہ پیرا سیا آن دے حاجی صاحب میری اگلی ظالم گال کی تھی ہے ظالم آدھا نہیں قدام خیام تو پیر آیا بھاوے کس گئے پتر پھر آئے ہو میں بھی مر گیا تو بھی صابر ہے تو بات گئی آن دے ماں حسین رضی اکبر دبا پتر پھر آئے وہ میں مر گیا تو بھی صابر ہے تو بات گئی آن دے